ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما رب زدني فهما رب يسر ولا توسر وتمم بالخير رب ارحمهما كما ربياني صغيرا أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اے میرے بندو گناہ کر کر کے تھک جان والے ہو گناہاں دی دلدل اندر پھس جان والے ہو لا تقنطوا من رحمت اللہ اللہ فرما رہے نے میری رحمت تو مایوس نہیں ہونا اپنے گناہاں دی معافی میرے کو طلب کر دے رہنے میں پروردگار عالم اس بات تے قادران کہ تو آڑے سارے گناہاں نو معاف ہی نہیں بلکہ تو آڑے گناہاں نو نیکیاں دے اندر تبدیل کر دیا میرے پائیو میرے سمیت ہر بندہ گناہاں دی نحوست وچ گر چکے ہیں دن با دن اجتماعی عذاب انفرادی عذاب پریشانیاں مصیبتاں ٹینشناں ون سمنیاں بیماریاں وجہ بیما کسبت ایدی الناس وجہ ہتھاں دی کمائی ہون توجہ میری طرف رکھو گے تے بربکت آن دا فائدہ ہوئے گا انشاءاللہ وجہ ساڑھے ہتھاں دی کمائی ہے کیونکہ رب العالمین اپنے بندے آتے ظلم نہیں کرتا آئیے گناہ کر کر کے گناہاں دے پہاڑ لا دیتے نے انہاں گناہاں دی معافی پروردگار عالم کو منگیے
او ایڈا غفور رحیم رب اللہ آندہ ہے میرے کو اپنے گناہاں دی معافی مانگ پکی توبہ کر میں صرف گناہ معاف ہی نہیں کرانگا بلکہ تیرے گناہاں نو نیکیاں دے اندر تبدیل کر دیا گا میں انشاءاللہ بخشش دے چند ذرائع قرآن و حدیث دی روشنی آپ احباب دے سامنے بیان کرنے اور ایسے ذرائع ایسے بہانے کہ جنہ ذرائع تے جنہ بہانیاں تے اللہ دے قرآن دی اور محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرمان دی مور مثال دے طور تے آمینہ دے لال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا بندہ بسم اللہ پڑھ کے وضو شروع کر دے اپنے ہاتھ دھوندے ہتھاں دے گناہ چڑھ جاندے کلی کر دے منہ دے گناہ چڑھ جاندے چہرے تے پانی بہاندے چہرہ دھوندے چہرے دے گناہ چڑھ جاندے بازو دھوندے بازوਆਂ دے گناہ پیر دھوندے پیراں دے گناہ پھر نبی علیہ السلام نے فرمایا بندہ اپنے گھروں وضو کر کے مسجد دی طرف آندے جس طرح تسی احباب الحمدللہ تواڈے چو کئی ساتھی ایسے ہون گے جڑے اپنے گھروں وضو کر کے آئے انہاں واسطے نبی کریم صلی اللہ علیہ وسلم دا فرمانے پاک آمینہ دے لال فرماندے نے لوگو جڑا بندہ جمعے والے دن چھوٹے چھوٹے 6 کام کر دے خود غسل کر دے گھر والیاں نو غسل دی تلقین کر دے صاف ستھرا لباس پہن کے اپنی طاقت دے مطابق خوشبو لگا کے پیدل مسجد دی طرف آندے پھر امام دے قریب ہو کے بیٹھن دی کوشش کر دے دوران خطبہ کوئی لغو کام نہیں کردا یعنی پوری توجہ نال خطبہ سماعت کر دے اللہ ایسے بندے نو ہر قدم دے بدلے 1 سال دے نفلی روزیاں دا اور 1 سال دے نفلی قیام دا ثواب عطا فرماندا ہے یعنی بخشش ہی بخشش ایک روایت اندر آندے جڑا بندہ اپنے گھروں وضو کر کے آندے اللہ کریم ہر قدم دے بدلے 1 نیکی اور ہر قدم دے بدلے 1 گناہ معاف کر دیندا ہے بخشش دے ذریعے نبی پاک دا نام محمد صلی اللہ علیہ وسلم سننے اسی درود پڑھنے فرمایا جڑا بندہ 1 مرتبہ درود پڑھ دے اللہ نو 10 نیکیاں عطا کر دے اور ان دے 10 گناہ معاف کر دیندے میرے بھائیو بخشش دے بہانے اللہ نے مومن واسطے قدم قدم تے گناہاں دی معافی دا ذریعہ رکھیا توجہ دی ضرورت ہے اے نہ ہوئے کہ گناہ کر کر کے دل کاڑا ہو جائے اور پتھر ہو جائے پتھر نالوں بھی سخت ہو جائے ہاں جی اللہ دے نبی فرماندے نے بعض دل ایسے نے کہ جڑے پتھراں نالوں بھی سخت ہو جاندے نے اللہ دے نبی پتھراں نالوں فرمایا ہاں پتھر پھٹے تے پتھر چو پانی نکل دے اچھی بولو کی نکل دے انہاں دلاں وچوں اتھر نہیں نکل دا رونا نہیں نکل دا اے دل اللہ دے ڈر تو روندے ہی نہیں
گناہ کر کر کے دل کالے سیاہ ہو چکے ہیں. فرمایا جدو بندہ گناہ کرتا ہے نا ایک نقطہ لگ جاندہ ہے کالا, پھر ایک لگ جاندہ ہے لگ دے آخر کال دل کالا ہو جاندہ ہے. پھر نیکی تے بدی دی تمیز ہی نہیں رہی دی, چاکا لے جاندہ ہے. تے جے بندہ گناہ کرن تو بعد معافی مانگ لے یا گناہ کرن تو بعد کوئی نیکی دا کم کر لے, اللہ اس نقطے نو مٹا دیندہ ہے, دل نالوں نال صاف ہوندہ جاندہ ہے. آئیے ذرا غور کیجئے, چاند ذریعے گناہ معاف کران دے میں قرآن و حدیث دی روشنی چو بیان کرنے اللہ کو دعا ہے اللہ جڑے ذرائع میں آپ احباب دے سامنے بیان کرام میرے سمیت سانو عمل کرن دی توفیق نصیب فرما. نماز کلمہ پڑھن تو بعد یاد رکھو, کلمہ پڑھن تو بعد نماز معافی دا بہترین ذریعہ ہے, بخشش دا. پہلا ذریعہ ہے لا الہ اے ایڈا وڈا ذریعہ ہے کہ بندہ بت پرستی بھی کردہ ہوئے نا, قبر پرستی بھی کردہ ہوئے, صدقے دل نال پڑھ لوے لا الہ الا اللہ محمد رسول اللہ, یعنی کلمہ پڑھ کے اسلام دے دائرے چاہ جائے, اللہ کریم پچھلے سارے گناہ معاف فرما دیندہ ہے. ویکھو مکے دے اندر کڈے کڈے بڑے گناہگار نے نبی پاک نال جنگاں لڑن والے, پر ایک باری پڑھے لا الہ الا اللہ محمد رسول اللہ, اللہ نے انہاں دے پچھلے گناہاں نوں نیکیاں دے اندر تبدیل فرما دیتا ہے. صحابی بن گئے, جنت دے ٹکٹ آگے نے جیباں میں. کلمے تو بعد سب نالوں بڑا ذریعہ گناہاں دی بخشش دا نماز ہے. آمینہ دلال محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والوں, اللہ دے نبی پاک نال پیار کرنے والوں, میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں نو ماما مننے والوں, اللہ دے نبی پاک دے صحابہ اہل بیت نال عقیدت رکھنے والوں, مسلمانوں رب کائنات دا قرآن اللہ فرماندے نے قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ. اللہ فرماندے نے میرے بندیو گناہاں دے ڈھیر لانے والوں, گناہاں دی دلدل دے وچ پھس جانے والوں, لا تقنطوا من رحمت اللہ, اللہ دی رحمت تو مایوس نہیں ہونا, اللہ دی رحمت تو مایوس نہیں ہونا, رب العالمین دی رحمت نو بھول نہیں جانا. اللہ فرماندے نے زمین تو لے کے آسمان جتنے گناہ لے کے آ جاؤ وچ شرک نہ ہوئے, میں رب اپنی رحمت دے نال معاف کرن تے قادر آؤ, تیرے گناہاں نو معاف کر دیاں گا. مسلمانوں میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والوں, جنہاں نو رب کائنات نے توحید دی نعمت نال مالا مال کیتے, اللہ دی دیتی ہوئی نعمت دا قدر کیجئے. اللہ اکبر, اللہ لا الہ الا اللہ پڑھن تو بعد جڑا بندہ نماز پڑھ دے فرمایا فجر دی نماز جڑا بندہ با جماعت ادا کر دے اللہ دی حفاظت دی اندر آ جاندے, ادھی رات دے قیام دا اللہ ثواب عطا فرماندے. مسلمانوں آمینہ بلال محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے جنا بندہ ظہر دی نماز پڑھ دے فجر تو لے کے ظہر تک ہون والے صغیرہ گناہ اللہ معاف کر دیندے, عصر دی نماز پڑھ دے عصر تک ہون والے صغیرہ اللہ معاف کر دیندے, مغرب دی نماز پڑھ دے مغرب تک ہون والے صغیرہ اللہ معاف کر دیندے, عشاء دی نماز پڑھ دے عشاء تک ہون والے صغیرہ اللہ معاف کر دیندے, عشاء دی نماز با جماعت پڑھ دے رب کائنات ادھی رات دے قیام دا ثواب فجر با جماعت پڑھن والے نو عشاء با جماعت پڑھن والے نو پوری رات دے قیام دا ثواب دے دیندے. مسلمانوں جدوں بندہ نماز شروع کر دے قیام کر دے
قیام بندے دے گناہ بندے دے موٹیاں تے رکھ دیتے جاندے نے بندہ رکوع کر دے جب تک رکوع دے اندر رہندے بندے دے گناہ ٹکدے رہندے نے پھر بندہ سجدہ کر دے بندے دے گناہ ٹکدے رہندے نے چھٹیاں والیو گردہ گرتوں آنے والو پھر بندہ تحیات بیندے بندے دے گناہ چڑھ دے جاندے نے آمینہ بلال فرما دے نے جدو بندہ سلام پھیر دے کہ سلام پھیر کے اپنی جگہ تے بے جاندے جب تک وضو برقرار رہندے مسلمانوں اج نماز پڑھنے ایک سلام پھر دے دوجا سلام پھرن تو پہلے پہلے صف چھڑ دینے اللہ اکبر اللہ مسجد دے اندروں نٹھن دی کوشش کرنے اللہ دے نبی محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگو جنا بندہ نماز پڑھ دے تے نماز پڑھ کے اپنی جگہ تے بیٹھا رہندے جب تک وضو برقرار رہندے اللہ کریم ایک فرشتے دی ڈیوٹی لا دیندے او فرشتہ بخشش دیاں دعاواں کردا رہندے یعنی گناہ چڑھدے رہندے نے یعنی ظہر دی نماز پڑھیے وضو بیٹھے تے اثر تک بیٹھا رہے اللہ دی قسم ہے جب تک بیٹھا رہے گا جب تک وضو برقرار رہے گا اللہ نو ظہر دی نماز دا ثواب ہی دیندا رہے گا مسلمانوں اثر دی نماز پڑھیے اثر پڑھ کے باوضو اپنی جگہ تے بیٹھے مغرب تک بیٹھا رہے مغرب تک اثر دی نماز دا ثواب ہی ملدا رہے گا ایک فرشتے دی ڈیوٹی لگ جائے گی وہ فرشتہ تیرا نام لے کے اللہ کو بخشش دیاں دعاواں کردا رہے گا اللہ کو تیرے گناہاں دی معافی مانگدا رہے گا مسلمانوں میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ نماز پڑھ کے 33 باری پڑھ دے سبحان اللہ 33 باری پڑھ دے الحمدللہ 34 باری پڑھ دے اللہ اکبر فرمایا لوگو سمندر دی چاگ دے برابر بھی گناہ ہونگے اللہ اپنی رحمت نال معاف کر دے گا اے کھڑیاں پہ رہنے والو مسلمانوں محدثین نو پوچھیا گیا سمندر دی چاگ تو مراد کیا ہے فرمایا 7 سمندران دا پانی 7 سمندران دے پانی دے برابر اگر تیرے گناہ ہونگے اللہ تیرے گناہاں نو معاف کر دے گا 33 باری سبحان اللہ 33 باری الحمدللہ 34 باری اللہ اکبر پڑھے گا اے گناہاں دی بخشش دا ذریعہ میرے نبی کریم دا کلمہ پڑھنے والو مسلمانوں جنہیں بھی آئے بیٹھے ہیں آمینہ بلال محمد صلی اللہ علیہ وسلم دے امتی میرے سمیت ایک مسلمان بھی ایسا نہیں کہ جن دی یہ تمنا تے طلب نہ ہوئے کہ قیامت والے دن اللہ اپنے سامنے کھلا رہے بغیر حساب تو کیوں جی دل کر دے انشاءاللہ ہر بندے دا دل کر دے تے کوشش بھی کر لئیے کوئی لمبا چوڑا عمل نہیں کوئی وزنی عمل نہیں بس نماز تو بعد 1 منٹ 1.5 کھڑنا ہے تے انشاءاللہ میرا ایمان بغیر حساب تو جنت دا داخلہ مل جائے گا کوئی انشاءاللہ کیویں اللہ دے نبی فرماندے نے جڑا بندہ نماز پڑھ دے تے نماز پڑھ کے پڑھ دے اللہ لا الہ الا هو الحی القیوم لا تاخذہ سنۃ ولا نوم لہ ما فی السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. اور مسلمانوں
موٹا مسلمان بھی ہوئے، ماڑا تو ماڑا مسلمان بھی ہوئے، ان پڑھ تو ان پڑھ مسلمان بھی ہوئے، انہوں ایت الکرسی تے زبانی یاد ہوئے گی۔ فرمایا جڑا بندہ ہر نماز تو بعد ایت الکرسی پڑھ لیندے، ان دے درمیان تے ان دی جنت دے درمیان صرف موت دا فاصلہ ہے، ان دے درمیان ان دی جنت دے درمیان صرف موت دا فاصلہ ہے، یعنی لوگوں تیرو بندہ مر جائے گا، اللہ بغیر حساب تو اپنی جنت کا داخلہ دے دے گا۔ ایک کون کہہ رہے ہیں؟ آمینہ دلال کہہ رہے ہیں، جن دی زبان اندروں کوئی شک والی بات بھی نکل سکتی، ہون یقین دی بات ہے، ایمان دی بات ہے، عمل دی بات ہے۔ او میرے بھائیو، بے نمازی دی نہ دنیا ہے تے نہ ہی آخرت ہے، یاد رکھیو۔ پاویں او نا دا وہابی ہوئے، پاویں نا دا سنی ہوئے، او جڑا پکا بے نمازی ہو مشرک ہے۔ وَأَقِیمُوا الصَّلَاةَ وَلَا تَکُونُوا مِنَ الْمُشْرِکِینَ، نماز پڑھ کتے مشرکان دی صف چ نہ آ جائیں۔ قبر پرستنو مشرک کہنے گھوڑا پرستنو مشرک کہنے بت پرستنو مشرک کہنے کدی بے نمازی نو بھی مشرک آکھے نہیں، کیوں؟ ایک گل گھر آ پیندی ہے، اے نا دا بھابی ہے۔ توحید تے مسئلے سن لو، گلاں سن لو، پورے پنڈ نو چپ کرا دے گا، میں بھابیاں، میرے تو بڑا توحید والا کوئی نہیں۔ تے قرآن کہندے جڑا نماز نہیں پڑھدا او کون ہے؟ اچھی بولو کون ہے جی؟ پھر ایک باری بولے او کون ہے؟ اللہ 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 میں قربان جاواں، اللہ فرماندے نے وَأَقِیمُوا الصَّلَاةَ وَلَا تَکُونُوا مِنَ الْمُشْرِکِینَ، جڑا نماز نہیں پڑھدا اللہ مشرکاں دی صف اندر آ جاندے۔ فرمایا بین العبد و بین الشرک ترک الصلاۃ، مسلمان تے مشرک دے درمیان فرق کر دیے نماز۔ بین العبد و بین الکفر ترک الصلاۃ، مسلمان تے کافر دے درمیان فرق کر دیے نماز۔ او مسلمانوں گل دور نہ چلی جائے، کلمہ پڑھن تو بعد سب نالوں بڑا ذریعہ اللہ دی قسم نماز، نماز گناہاں دی معافی دا۔ کدی دل اندر خیال کیتا ہے، کدی کلیاں بے کے سوچے ایسی نماز پڑھنے اے نماز پڑھنے اللہ نو کی فائدہ ہے؟ کوئی فائدہ نہیں، نہ پڑھیں گے اللہ نو کی نقصان ہے؟ کوئی نقصان نہیں۔ اے لوگوں اللہ دی قسمیں پڑھیں گا، دنیا بھی تیری سمرے گی، قیامت بھی تیری سمر جائے گی۔ آئیے ذرا غور کیجئے گا، دور نہ چلی جائے۔ اللہ کے نبی علیہ السلام نے فرمایا نماز ایک نماز دوسری نماز تک، اللہ پچھلی نماز تو لے کے اگلی نماز تک گناہاں دی معافی دا ذریعہ۔ کہ آؤ ذرا غور کیجئے، اللہ کے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے جڑا بندہ صدقے دل نال اے جملے اللہ دے سامنے دہراندے، استغفر اللہ الذی لا الہ الا هو الحی القیوم واتوب الیہ۔ اللہ دے نبی فرماندے نے مسلمانوں پاویں جنگ تو بھی دوڑیا ہوئے، یعنی جنگ تو بھی فرار ہویا ہوئے، میدان جنگ اندروں بھی دوڑیا ہوئے، ایک باری پڑھے یا تین باری پڑھے استغفر اللہ الذی لا الہ الا هو الحی القیوم واتوب الیہ۔ اللہ ہم دی زندگی دے پچھلے گناہاں نو معاف کر دیندے۔ مسلمانوں اللہ دی قسم ہے، میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ایسیاں دعاواں دسیاں نے جڑیاں دعاواں صبح پڑھیے تے رات تک گناہاں دی معافی ہے، رات پڑھیے تے صبح تک گناہاں دی معافی ہے، بلکہ سیدھی جنت ہے۔ انہاں دعاواں دے اندروں ایک سید الاستغفار ہے۔ فرمایا جڑا بندہ شام نو پڑھ لیندے صبح تک مر جاوے سیدھی جنت ہے، صبح تک مر جائے سیدھی، صبح پڑھے شام تک مر جائے سیدھی جنت ہے۔ کرنا کیے اللہ اکبر، اللہ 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 اللہ۔
چھوٹی جی دعا یاد کرنی ہے تے نیت نال پڑھنی ہے کی اللہم انت ربی لا الہ الا انت خلقتنی وانا عبدک وانا علی عہدک ووعدک ما استطعت اعوذ بک من شر ما صنعت ابوء لک بنعمتک علی وابوء بذنبی فاغفر لی فانہ لا یغفر الذنوب الا انت اے لوگو اللہ نبی علیہ السلام فرمان دینے تیرا بندہ صبح پڑھے شام تک گناہاں دی معافی یعنی مرے گا تے سیدھا جنت اندر جائے گا تیرا شام نو پڑھے صبح تک گناہاں دی معافی اللہ دے نبی علیہ السلام نے فرمایا بندہ چنگے طریقے نال وضو کر دے چنگے طریقے نال مسنون وضو کر دے تے صرف 2 رکعتاں پڑھ لیندے صرف 2 رکعتاں پڑھ لیندے اللہ دے سامنے پوری توجہ نال 2 رکعتاں پڑھ لیندے اپنے گناہاں دی معافی منگ دے جتنے مردی گناہ ہون اللہ انہاں 2 رکعتاں دے بدلے زندگی دے پچھلے سارے گناہ معاف کر دیندے مسلمانوں آمین بلال فرماندے نے توجہ میرے وال کریو فرمایا جڑا بندہ فرض نماز پڑھ دے امام دے پیچھے فرض نماز پڑھ دے یعنی فجر پڑھے مغرب پڑھے یا عشاء پڑھے امام پڑھ دے والضالین مگر مقتدی کہندے آمین کی کہندے ہن ساڈے آمین کہنا جرم ہے آندے نے نعوذ باللہ میں بڑے جملے نہیں بولنے ممبر رسول پر نبی پاک دی حدیث ہے فرمایا یہودی تواڈیاں 2 چیزاں تو بڑا چڑھ دے نے یہودی تواڈیاں 2 چیزاں تو بڑا چڑھ دے نے تنگ ہوندے نے اللہ دے نبی کیڑیاں فرمایا ایک جڑا تسی ایک دوجے نو سلام کہندے ہو نا السلام سلامتی دی دعا تے فرمایا جڑا دوسرا تسی بلند آواز نال آمین کہندے ہو اللہ دے نبی فرماندے نے یہود تواڈی آمین تو چڑھ دے نے جدو اونچی آواز نال کہواں گے تے چڑھن گے اما جی فرماندیاں نے کچی مسجد صحابہ آمین کہندے تے آمین دی گونج ساڈے گھراں اندر آیا کر اللہ دے نبی اجر کیے فرمایا جدو تسی آمین کہندے ہو تے فرشتے بھی آمین کہندے تے صحیح مسلم دی حدیث ہے جس بندے دی آمین فرشتیاں دی آمین نال مل گئی اللہ زندگی دے پچھلے سارے گناہ معاف کر دیتا ہے پر بھابیو کچھ چیزاں ساڑھا امتیاز ہویا کر دیا جتو ساڑھی پہچان سی اسی بھی وہ چیزاں پھول دے جا رہے ہیں جی ہون کسی اہل حدیث مسجد نماز پڑھو کسی غیر اہل حدیث مسجد نماز پڑھو فرق نظر ہی نہیں آندا ساڑھے منہ وچوں بھی ہون آمین ہون امام آمین نہیں کہندا شرم آندی ہے جی خطیب آمین نہیں کہندا مقتدی آمین کتھوں کہنگے اللہ دے نبی فرماندے نے جنہیں اچھی آمین آکھی اللہ زندگی دے پچھلے گناہانوں او میرے پائیو معافی دا ذریعہ پتہ نہیں کیڑی آمین فرشتیاں دی آمین نال مل جانی اللہ سانو عمل دی توفیق نصیب فرما اللہ فرماندے نے کل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ اللہ فرماندے نے میرے بندیو گناہ کر کے گناہاں دے پار لان والے ہو اللہ فرماندے نے مایوس نہ ہوئے مایوسی کفر ہے میری رحمت تو مایوس نہ ہوئے میرے گناہاں دی معافی مانگ دے رہے ہو رب تانوں گناہاں دی معافی دیندا رہانگا لا الہ الا اللہ بخشش دا ذریعہ اس تو بعد نماز بخشش دا ذریعہ اس تو بعد مسنون وضو کر کے 2 رکعتاں پڑھنا بخشش دا ذریعہ چوتھے نمبر تے استغفر اللہ الذی لا الہ الا هو الحی القیوم واتوب الیہ بخشش دا ذریعہ پنجویں نمبر تے سید الاستغفار اللہم انت ربی لا الہ الا انت خلقتنی سید الاستغفار کرنا بخشش دا ذریعہ چھٹے نمبر تے نبی علیہ السلام نے فرمایا توجہ میرے وہاں رکھے ہو مسنون آمین یعنی جڑا بندہ آمین آمین کہندے اچھی آواز دے نال اللہ دے گناہاں نوں معاف کر دیندا 7ویں نمبر تے غور کیجئے مسلمانوں
اللہ دے نبی فرماندے نے جڑا مسلمان آپس اندر سلام لیندے آپس اندر سلام لیندے ایک ہاتھ نال سلام کنی ہتھاں نال جی احتیان میرے حال کریو اے سجا ہاتھ اے تلی نال تلی اللہ دے نبی فرماندے نے مسنون مسافہ ہاتھ بعد اندر جدا ہوندے نے اللہ زندگی دے پچھلے گناہ پہلے معاف کر دیندا او کنا کو زور لگدا پے اللہ دی قسم میرے بیان کرن تے زور لگدا ہے گا اے عمل کرن تے کوئی زور یار سلام لینے دل صاف کر کے مومن نہ سلام لوے فرمایا جدا بعد اندر ہوئے گا اللہ زندگی دے پچھلے گناہ پہلے معاف کر دے گا ہتھیلی نال ہتھیلی اے تے انشاءاللہ جمعے تو فوراں بعد ہی عمل ہوئے گا انشاءاللہ نماز اندر آمین والا عمل ہوئے گا کوئی انشاءاللہ نماز تو بعد ایک دو جنہ سلام لینے والا عمل ہوئے گا انشاءاللہ اور نماز پڑھ کے اپنی جگہ تو چھیتی اٹھنا کاٹ تو کاٹ 33 وری سبحان اللہ 33 وری الحمدللہ 34 وری اللہ اکبر پڑھیا کرو مکمل نماز ہی تادن دیئے جڑا نماز پڑھ کے ذکر کر دے محدثین فرماندے نے کہ جڑا نماز پڑھ کے اپنی جگہ تو اٹھ جاندے ہیں ان دی نماز ناقص ہے قریب ایک اللہ قبول ہی نہ کرے نماز پڑھ کے ذکر کرنا یہ نماز دا حصہ ہے اللہ فرماندے نے قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ کھڑیاں والے کھنو چھوٹے چھوٹے عمل نے پر تیرے تے میرے گناہاں دی معافی دا ذریعہ ہے آئیے ذرا 8ویں عمل تے غور کیجئے اللہ فرماندے نے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم فرمایا لوگو جڑا بندہ چاہتا ہے میرے گناہ چڑھ جان میرے گناہ معاف ہو جان اس بندے نو چاہیے نبی پاک نال محبت کرے نبی پاک دی تابعداری کرے نبی پاک دی فرما برداری کرے اللہ فرماندے نے سونیا انہاں لوکاں نو پوچھ جڑے گناہاں دی معافی چاہندے نے انہاں لوکاں نو میرا پیغام دے دے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ اللہ فرماندے نے میرے نبی نال سچی محبت کر لو میرے نبی دی سچی تابعداری کر لو تے اللہ زندگی دے پچھلے گناہاں نو معاف کر دیاں گا مسلمانوں آمینہ بلال دا کلمہ پڑھنے والو اگر چاہندے ہو اللہ میرے تے تواڈے گناہ معاف کرے یعنی اللہ ساڈے تے نرمی کرے اللہ ساڈے تے ہر بندے دا دل کردا اللہ میرے تے ذرا سجا چوکے زیارت کرواؤ جندا دل کردا فرشتے لکھ رہے نے ساریاں دا کردا ہے ہن ذرا اپنی گریبان چ چاتی ماریے میرے سمیت کہ اسی اللہ کولوں نرمی چاہنے ہاں کیا اسی اللہ دی مخلوق تے نرمی کرنے ہاں بہت ہی دور نہ جائیے جانور والے پاسے نہ جائیے کیا اسی انساناں تے نرمی کرنے ہاں خامد ویکھے میں اپنی بیوی تے نرمی کرنا پیو ویکھے میں اپنے بچیاں تے نرمی کرنا جوان پتر ویکھے میں اپنے بڈھے ماں پیو تے نرمی کرنا رب ارحمہما کما ربیانی صغیرا اولاد ویکھے میری ماں میرا باپ منجی نال منجی ہو گئے نے میں انہاں نال نرمی کرنا استاد ویکھے میں شاگرداں تے نرمی کرنا انتظامیہ ویکھے اسی نمازیاں تے نرمی کرنے ہاں بیٹھے ہون تے کتے پکھے تے بند نہیں کر دیندے جلدی کرو تالا لانے امام ویکھے میں اپنے مقتدیاں تے نرمی کرنا کتے نمازاں وڈیاں تے نہیں پڑھاندا نبی علیہ السلام دے کول ایک علماء آیا اللہ دے نبی
اے تے سورت بقرہ ہی شروع کر چھڑ دے ساری دیہڑی کری دیئے مزدوری کری دیئے اللہ دے نبی کھلوتا نہیں جاندہ میرے نبی دا چہرہ غصے نال سرخ ہو گیا فرمایا میری امت نو فتنے چ مبتلا کر رہے ہیں تیرا لمبا قیام کرنو دل کرے تے کلیاں کر رات اللہ بنائی ہے نا قیام واسطے پاویں سورت بقرہ پڑھ پاویں آل عمران پڑھ مگر بڈھے کھلار کے مزدور کھلار کے تینو لمبا قیام کرن دی شریعت اجازت او میرے بھائیو کسے نو قرضہ دیتا جے کسے قرضدار تے نرمی کر دے ہو کیوں جی جے تے کرنے پھر اسی بھی اللہ کو نرمی منگیے کیونکہ صحیح بخاری اندر آندہ ہے پچھلیاں امتاں جو بنی اسرائیل ایک بندہ بڑا ہی گناہگار سی بڑا ہی سیاکار سی بڑا بڑا گناہگار سی نامہ عمال گناہوں نال بھریا پہ ہے صرف مخلوق تے نرمی دی وجہ تو اللہ کریم نے پچھلے گناہوں نو معاف کر دیتا ہے ایک بدکارہ عورت ہے جن دے وہم و گمان وچ بھی معافی تے توبہ کوئی نہیں کنویں چوں پانی پی کے نکلیے باہر ویکھیا ایک کتے دا بچہ ہے او گلی مٹی پہ چٹ دے پیاس دی شدت دی وجہ تو کنویں چ جا نہیں سکدا اس بدکار عورت نے اپنا جوتا اتاریا کنویں دے اندر گئیے پانی بھر کے لے آئیے پانی بھر کے اس کتے نو پانی پلائے اللہ نو عمل اتنا پسند آیا اللہ نے اس بدکار عورت دے پچھلے گناہاں نو معاف کر دیتا ہے اللہ دے نبی فرماندے نے بنی اسرائیل دا ایک بندہ بڑا ہی گناہگار ہے ٹردا صرف رستے وچوں ایک کنڈیاں والی جھاڑی چکی ہے ایک کنڈیاں والی جھاڑی چوک کے نا صرف سیر تے کیتی ہے اللہ نے او کنڈیاں والی جھاڑی سیر تے کرن دی وجہ تو یعنی تکلیف دے چیز رستے چوں ہٹان دی وجہ تو بخش دیتا ہے تے جنت دا حقدار بنا دیتا ہے او میرے بھائیو میں کیڑے عمل پارے دس رہا ہاں ایسے عمل بیان کر رہے ہیں 100 سال دا بابا بھی کرے تے 10 سالاں دا بچہ بھی کرے جوان بھی کرے عورت بھی کرے مرد بھی کرے اے عمل کوئی بھاری عمل ہے پر نیت انما الاعمال بالنیات انما الاعمال بالنیات فرمایا لوگاں تے نرمی کر قرضدار تے نرمی مقروض تے نرمی کر کسے کولوں قرضہ لینا ہی انہوں 2-4 دن ہور دے دے اللہ تینوں توفیق دیتی ہے تے اوندا قرضہ معاف کر دے اللہ تیرے گناہ معاف کر دے گا اللہ فرماندے نے قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ اللہ دے نبی پاک دا کلمہ پڑھنے والوں نویں عمل تے غور کرو نویں عمل تے اللہ دے نبی فرماندے نے جڑا بندہ کھانا کھاندا تے کھانے تو بعد دعا پڑھ دے الحمدللہ الذی اطعمنی ھذا ورزقنی من غیر حول منی ولا قوہ اے چھوٹی جی دعا ہے چند جملیاں تے چند جملیاں دی دعا ہے الحمدللہ الذی اللہ کا شکر ادا کرنا کس پروردگار نے منو کھلایا منو پلایا الحمدللہ الذی اطعمنی ھذا ورزقنی من غیر حول منی ولا قوہ فرمایا لوگو کھانے تو بعد دعا پڑھ دے اللہ دی زندگی دے پچھلے گناہ معاف کر دیں دے روٹی کھوانا دا کون ہے اچھی بولے ہو تے روٹی دے بعد شکر کندہ ادا کرنا چاہیے روٹی تو بعد فوراں شکر کندہ ادا کرنا ہے اوہ فرمایا روٹی کھوان والا بھی میں اللہ ماں تے شکر دسن والا بھی میں اللہ ماں صرف اے چھوٹی جی دعا پڑھ لے میں رب تیرنا وعدہ کرنا تیرے پچھلے گناہوں نو معاف کر دیا گا تے دسواں عمل عمل بڑے نے اللہ دی قسم میں بیان کردہ رواں اثر ہو جائے اتنے عمل کوئی نیکی دا عمل بھی کر اللہ دے نبی فرمان دے نے
گناہ کر اتو نیکی کر اللہ وہ نیکی دی وجہ تو تیرے گناہ نو معاف کر دے گا 10واں عمل إلا من تاب وآمن وعمل عملا صالحا فأولئك يبدل الله سيئاتهم حسنات وكان الله غفورا رحيما اللہ فرماتے ہیں او پکی توبہ کر لے بندیا پکی توبہ کر کے پروردگار عالم کے سامنے آ جا اللہ کریم پکی توبہ دی وجہ تو تیرے پچھلے گناہاں نو نیکیاں دے اندر تبدیل کر دے گا اللہ جی کیڑی توبہ فرمایا یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا پکی توبہ اللہ جی توبہ کرانا ملے گا کی فرمایا کہ الا من تاب وآمن وعمل عملا صالحا فأولئک يبدل الله سيئاتهم حسنات وكان الله غفورا رحيما اللہ جی میرے کو بڑے بڑے گناہ ہو گئے نے اللہ فرماتے ہیں جتنے مرضی بڑے گناہ ہو گئے نے پکی توبہ کرنا تیرا کام ہے تیرے گناہاں نو نیکیاں بنانا اللہ دا کام ہے اللہ جی گناہاں دی کو حد فرمایا کی حد ہے تیرے گناہاں دی میرے کو 100 بندے دا قاتل معافی منگے میں انہوں معاف کر دینا کنے بندے آدھا جی کچھ ہی بولے ہو کنے آدھا ارادہ ہی کیتا ہے توبہ دا صرف ارادہ تے ارادہ کر کے ٹور پہ ہے بستی بدلندہ ارادہ کر لے بستی بدلندہ راہ وچ موت آ گئی ہے تے جہنم دے فرشتے کہندے نے اسی لے جانے تے جنت دے کہندے نے اسی لے جانے اللہ اکبر فیصلہ ہو گیا جدھر زمین تھوڑی ہے نا جنت والے تھوڑی ہے تے جنت والے لے جان جہنم والے تھوڑی ہے تے جہنم والے لے جان اللہ کریم نے زمین نو حکم دے دیتا ہے کہ جنت والے پاسیوں زمین سکڑ جا تنگ ہو جا اور جدو بندہ صدقے دل نال توبہ کر دے اللہ آسانیاں پیدا فرما دیندہ ہے اللہ دے نبی فرمانے نے پچھلیاں امتاں میں اندر ذوالکفل نامی بندہ روز زنا کرنے والا روز شراب دے نشے اندر توترین والا اللہ دیاں نافرمانیاں تے گناہ دے عمل کرنے والا اللہ اکبر اللہ ایک دن ایک رشتہ دار عورت آئی ایک رشتہ دار عورت آکے کہیں دیئے اے ذوالکفل میں تیری اللہ دوروں نیڑیوں رشتہ دار بھی لگنیاں خون دا رشتہ ہے ذوالکفل کئی دن ہو گئے نے میری ماں بھی بھوکی پیاسی ہے میں بھی بھوکی پیاسی نا میرے گھر دے اندر بچے بھی بھوکے پیاسے نے ذوالکفل اللہ دے نا تے کچھ دے دے ذوالکفل شراب دے نشے دے اندر کہندے اللہ اکبر اللہ میرے رشتہ دار بھی ہیں خون دے رشتے دی اللہ خون دے رشتہ دار بھی ہیں میں تینوں ضرور دیاں گا جو منگے گی تینوں دیاں گا لیکن اے بی بی تو جاننی ہے بڑی دیر تو تیرے تے گندی نظر رکھنا اللہ اکبر اللہ میں تیرے جسم دا بکھاوا پھرنا بدکاری کرنا چاہنا وا بی بی دیاں کھاندر آنسو آ گئے بی بی رو پہنگی ہے روندیاں کار آ گئی ماں نو آگے دسیا ماں وقتی طور تے خاموش بچے بھی وقتی طور تے چپ کر گئے نے کھڑیاں والے جدوں رات دا اندھیرا چھایا بچے بھی روئے تے ماں دے ٹھڈ اندروں بھی رون دیاں آوازاں آئیاں نے ماں بھی روئی ہے بچے بھی روئے نے بی بی مجبور ہو کے ذوالکفل کو آئیے ذوالکفل کہتا ہے بی بی تینوں پتہ ہے میری کوئی شرط ہے تیری حوث پوری کر دے میں تیری جسم دا بکھاواں معاذ اللہ اے بی بی ڈر دی ہے روندی ہے پر ڈردی روندی اپنے پیٹ پیچھے اللہ گناہ کرنے واسطے تیار ہو گئی ہے اللہ اکبر اللہ پیسے طے ہو گئے نے اے بی بی ڈردی ذوالکفل دے کمرے دی طرف جا رہی ہے تے جسم کمب رہا ہے
رہے تے ذوالکفل کہندے نہیں اللہ دی یہ بندیے کیوں ڈرنی ہے نہیں بی بی کیوں ڈرنی ہے تینوں نہیں پتا میں علاقے دا سب نالوں بڑا چودھری ہاں علاقے دا سب نالوں بڑا جگیردار ہاں میں بڑا طاقتور ہاں میرے ڈیرے دی طرف کوئی بندہ کھٹا کے نہیں دیکھدا گھبرانا میرے گھر میرے ڈیرے دی طرف کوئی نہیں لگا بی بی رو کے آندی ہے ذوالکفل میں بندیاں کولوں نہیں ڈردی میں تے اس پروردگار عالم کولوں ڈر نہیں ہاں کل قیامت دا دن ہوئے گا میرے اللہ نے مینوں پوچھ لیا کہ بندیے پیٹ پیچھے گناہ کر کے آئی ہیں میں اپنے رب نو کی جواب دیواں گی ذوالکفل نے بی بی دے منہ چوں جملے سنے بی بی دے منہ چوں جملے سنے تے ذوالکفل دی اکھاں چ تھرو جاری ہو گئے آمدنی بی بی زندگی چ پہلی باری گناہ کرن لگی ہیں اللہ کو اتنا ڈر رہی ہیں اللہ کو اتنا خوف کھا رہی ہیں میں روز گناہ کرنا وا روز شراب پینا وا روز زنا کرنا وا مینوں ڈر نہیں لگدا پر اج تیرے ول ویکھ کے مینوں اللہ یاد آ گیا انہیں بی بی نوں پیسے دتے خود وضو کیتا مصلی تے آیا تے نماز شروع کیتی ہے سجدے دے اندر ڈگ پیا کھڑیاں والے ادھر سجدے دے اندر پہنچے ادھر روح پرواز کر گئی ہے ادھر سجدہ پہلا ہی سجدہ ہے تے پہلے سجدے چ روح برباد کر گئی اللہ الصمد او بے نیاز صدقے دل نال بندہ پہلی باری بھی توبہ کرے او معاف کرن تے قادر ہے اللہ نے معاف کیتا تے رب نو پتہ ہے او عالم الغیب ہے اونوں پتہ ہے میرے بندے معافی منگی ہے اے میرا تے میرے بندے دا معاملہ ہے باہر دے لوگاں یقین نہیں کرنا کہ ایڈا پکا زانی شرابی ہے ایک رات چ کیویں بدل گیا فرمایا فرشتیو میرے بندے میرے کو معافی مانگ لئیے پکی توبہ کر لئیے لوگاں یقین نہیں کرنا پھر میرا بندہ سچا بات ہے اللہ من تاب وآمن وعمل عملا صالحا يبدل الله سيئاتهم حسنات وكان الله غفورا رحيما او بندیو او میرے فرشتیو ذوالکفل دے مکان دے متھے تے لکھاؤ اللہ ذوالکفل نو معاف کر دیتا ہے جہنم تو رہائیاں دے کے اپنی جنت دا مہمان بنا دیتا ہے پکی توبہ پچھلے سارے گناہاں دی معافی دا ذریعہ ہے آؤ سب تو بڑا عمل لا الہ الا اللہ یعنی دائرہ اسلام چو بندہ بڑے ہے بت پرست بھی ہوئے قبر پرست بھی ہوئے گھوڑا پرست بھی ہوئے شجر پر جڈا مردی بڑا گناہگار ہوئے لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھے اسلام دے دائرے چاہے اسلام دی خوبصورتی ہے اللہ پچھلے گناہ سارے ہی معاف کر دیندہ ہے تے کلمہ پڑھن تو بعد گناہاں دی معافی دا سب نالوں بڑا ذریعہ نماز اچھی بولو سب نالوں بڑا ذریعہ میں 10 ذریعے بیان کیتے نے اے 10 ذریعے 10 بہانے ہوندے واسطے نے جڑا نماز پڑھ ہے جڑا بے نمازی واسطے کوئی بہانہ اچھی بولیو بے نمازی واسطے بخشش دا کوئی بہانہ جنہیں جان بوجھ کے اثر دی ایک نماز چھڑ دیتی ایک نماز فرمایا ہوں دے اہل و عیال برباد اندہ مال برباد صحیح مسلم دی روایت ہے جنہیں اثر دی ایک نماز چھڑ دیتی اللہ ان دی زندگی دے پچھلے سارے نیک مال برباد کر دیندہ ہے ایک اثر دی نماز فرمایا جنہیں جان بوجھ کے ایک نماز چھڑی انہیں اللہ نے کفر کیتا اس بندے جنہیں ایک نماز چھڑی فرمایا لوگو جنت الفردوس وچ جانے انشاءاللہ بولو جانے انشاءاللہ جانے انشاءاللہ تے جنت وچ اللہ دا دیدار بھی ہوئے گا تے حضرت انس رضی اللہ تعالیٰ نبی پاک پڑھو سنیا نا کہ اللہ دا دیدار ہوئے گا آندے نے سونیا لکھاں کروڑاں لوگ ہون گے اللہ دا دیدار کیویں ہوئے گا فرمایا 14ویں رات دا چن چڑھیا ہوئے 14ویں رات دا
چند چڑھیا ہوئے پوری دنیا ویکھ دیئے کسی نو ویکھن اندر کوئی پریشانی فرمایا اسی طرح سارے جنتی اللہ دا دیدار کرنگے اللہ دا دیدار ہوئے گا فرمایا سونیا اللہ دا دیدار کرنے واسطے کرنا کی پینا ہے فرمایا نمازاں تے ساریاں پڑھنیاں نے نمازاں اچھی بولے ہو نمازاں پر دوہاں نمازاں دا دھیان کرے ہو فجر دی نماز تے عصر دی نماز فجر دی نماز بولو ایک بار جنہوں اللہ زبان دیتی ہے فجر دی نماز تے دوسری عصر کیڑی جی جنہیں عصر جان بوجھ کی ایک بھی چھڑ دیتی ان دے پچھلے اعمال اللہ برباد کر دیندہ جی نبی پاک دی زندگی نو ویکھ لو میرے مصطفیٰ نے بڑے تھوڑے موقع نے کہ جنہ موقعاں تے مصطفیٰ نے بددعا دیتی ہوئے لیکن غزوہ خندق دا موقع ہے اللہ دے نبی نے چولی چک لئے اور چولی چک کے میرے مصطفیٰ بددعا دے رہے نے اللہ انہا مشرکان دے پیٹ آگے نال پار دے انہا دیاں قبران آگے نال پار دیں انہا دی وجہ تو میری عصر دی نماز قضا ہو گئی ایک عصر دی نماز قضا ہوئے تے نبی بددعا دے رہے میرے پائیو 10 ذریعے بیان کیتے نے ایک باری پھر سن لو لا الہ الا اللہ دوسرا نماز تیسرا مسنون وضو تے 2 رکعتاں چوتھا استغفر اللہ الذی لا الہ الا هو الحی القیوم واتوب الیہ چوتھا سید الاستغفار اللہم انت ربی لا الہ الا انت خلقتنی صبح تے شام جڑا پڑھے شام نو پڑھے تے صبح تک مرے سیدھی جنت شام نو پڑھے صبح تک جنت صبح پڑھے شام تک جنت ہر نماز تو بعد 33 باری سبحان اللہ 33 باری الحمدللہ 34 باری اللہ اکبر سمندر دی چاک دے برابر بھی گناہ ہونگے دے معافیے ہر نماز تو بعد آیت الکرسی پڑھو بغیر حساب تو انشاءاللہ جنت ہے کہو انشاءاللہ بغیر حساب تو اور نبی پاک فرماندے نے جب تک وضو برقرار ہے اپنی جگہ تے نمازی بیٹھا رہے فرشتہ بخشش دی دعا کرتا رہندا ہے ایک اور عمل یاد کر لو وضو دے متعلق رات نو سون لگیاں جڑا بندہ اپنے بسترے تے وضو کر کے جاندا ہے اللہ ایک فرشتے دی ڈیوٹی لا دیندا جے او صبح تک بخشش دی دعا بھی کردا ہے تے حفاظت بھی کردا ہے چھوٹے چھوٹے عمل درود پاک نبی پاک تے درود پڑھنا فرمایا جڑا بندہ میرے تے ایک مرتبہ درود پڑھے اللہ 10 نیکیاں دیندے 10 گناہ معاف کر دیندے اور اسی طرح جڑا نماز دے وچ اونچی آواز نال آمین کہندا ہے کی کہندا ہے جی آمین فجر مغرب اور عشاء امام صاحب جہری قرات کر دے نے پیچھے با آواز بلند آمین کہے آمین کہن نال اللہ گناہ معاف کر دیندا ہے اور نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ اللہ اکبر صبح تے شام میرے تے 10 مرتبہ درود پڑھ دے کی پڑھ دے جی اللہم صلی علی محمد وعلا اللہ دی قسم میں بڑا بڑا بخشش دا ذریعہ دے نبی علیہ السلام دا صحابی نبی پاک کو آیا نا اللہ دے نبی میں دعا کرنا وا تے 3 حصے دعا کرنا وا ایک حصہ درود پڑھنا فرمایا درود زیادہ کر لے اللہ دے نبی 2 حصے فرمایا اور زیادہ کر لے 3 حصے فرمایا اور زیادہ کر لے فرمایا پھر پوری دعا وچ درود ہی نہ پڑھی جاواں فرمایا پوری دعا وچ درود پڑھنا تیرا کام ہے تیریاں ساریاں پریشانیاں ختم کرنا تے تیری زندگی دے سارے گناہ معاف کرنا اللہ دا کام یعنی درود پڑھنا گناہاں دی بخشش دا اچھی بولو گناہاں دی بخشش دا درود پڑھنا گناہاں دی بخشش دا اللہ دی قسمیں بڑا بڑا گناہاں دی بخشش دا ذریعہ ہے اللہ جڑے اعمال دسے نے انہاں عملاں تے سانو عمل کر کے گناہ معاف کران دی توفیق نصیب فرما اللہ دی رحمت تو مایوس نہیں ہونا بندہ مایوس ہو کے کہے کہ یار 40 سال عمر ہو گئی ہے 50 سال ہو گئی ہے پہلے نہیں پڑھی تے ہن پڑھن دا کی فائدہ نہ میرے بھائی نہ ایک صحابی نبی پاک کو آیا ہے انہیں صرف اجے کلمہ پڑھے ہے تے مسئلہ ہی پوچھے ہے کہ اللہ دے نبی کیڑے کیڑے عمل کراں تے نبی پاک نے عمل دسے نے فرمایا نماز پڑھ رمضان دے روزے رکھ اللہ نال کسی نو شریک نہ ٹھہرائیں اے چند عمل نبی پاک نے دسے نے اے سن کے نا سواری تے بیٹھا ہے تے سواری تے بہن لگیاں ڈگ پیا گردن دا منکنا ٹوٹ گیا وفات پا گیا اللہ دے نبی نے فرمایا جنہیں جنتی دیکھنا انہوں ویکھ لو
صحابی کہندے یا رسول اللہ نے کیتا بھی کچھ نہیں. فرمایا یہی تے اسلام دی خوبصورتی ہے کہ اسلام وچ بندہ ارادہ ہی کر لوے نا, ارادہ ہی کر لوے تے اللہ اون دے گناہاں نو معاف کر دیندا ہے. آخر تے ایک ہور خوبصورت عمل دساں تے تواڈے سینیاں چ ٹھنڈ پے جائے. اللہ دے نبی فرماندے نے بندہ ارادہ کرے کہ اللہ مینوں بیت اللہ دا حج نصیب فرما. کرنا انشاءاللہ, اوے کرنا انشاءاللہ. اللہ دے نبی فرماندے نے بندہ ارادہ کر لوے اللہ تو پیسے دمیں تے تیرے گھر دا حج کرن جاواں گا. اگر پیسے نہیں ملے بندہ وفات پا گیا, اللہ قیامت والے دن ان دے اعمال وچ حج دا ثواب لکھ دے گا. تے حج دا ثواب کی ہے بھلا؟ انجی ہے جویں ماں دے پیٹ وچوں ہونے بچہ پیدا ہویا ہیں جی. اللہ سانو بیت اللہ دا حج نصیب فرما دے. اللہ مدت گزری شک دیاں نو جوگی سانگ بنان نو جی کر دے تیرے کر دے دوالے نٹھ نٹھ کے میرا پھیریاں پان نو جی کر دے تیرا در ویکھاں تیرا در ویکھاں تیرے در وچ رکھ رکھ سر ویکھاں تیرا در ویکھاں تیرا در ویکھاں تیرے در وچ رکھ رکھ سر ویکھاں جتھے ایک نماز دی لکھ بن دی اوتھے مرا لگان جی کر دے او میرا جی کر دے میرا دل کر دے بیت اللہ اکھیاں دے وچ پھر دے پلا چک کے کعبے سینے تو پلا چک کے کعبے سینے تو سینہ نال لگان جی کر دے جتھے ستا ہی مولا جگ دا نبی ابو بکر عمر نالے ماواں شبیج میں ساری دنیا ہار دتی میرا بھی ٹھنڈ پان نو جی کر دے. نبی علیہ السلام نے فرمایا زیادہ تو زیادہ عمرے کریا کرو. ایک عمرہ دوجے عمرے تک گناہاں دی معافی دا ذریعہ بندا ہے. فرمایا حج انجی ہے جویں ماں دے پیٹ وچوں بچہ پیدا ہویا ہے, جویں اس بچے دے جسم تے کوئی گناہ نہیں ایویں حاجی دے جسم تے بھی اللہ کوئی گناہ باقی رہن دیندا. اللہ کریم تینوں تیری رحمت دا واسطہ, تینوں تیری چہرے دی خوبصورتی دا واسطہ جڑے اعمال دسے نے انہاں عملاں تے کاربند ہون دی عمل کرن دی توفیق نصیب فرما. وآخر دعوانا الحمدللہ. ایک دو اعلان سماعت کر لو انشاءاللہ ختم نبوت کانفرنس 19 اکتوبر بروز یعنی اگلے